وزیراعظم پاکستان جناب شہباز شریف نے آکھیا ہے کہ امریکہ تے ایران دے وچ جیہڑی جنگ رکواون دا معاملہ ہے، اوہدے لئی جیہڑا ہے بہت سارا کم ہو چکیا ہے تے معاملات صحیح پاسے اگے ودھ رہے نیں۔ انہاں آکھیا کہ چین دے چار نکاتی ایجنڈے دی اسی مکمل حمایت کردے ہاں۔ چین دے دارالحکومت بیجنگ وچ گل بات کردے ہوئے وزیراعظم نے آکھیا کہ خطے وچ امن تے استحکام قائم کرن لئی سفارتی کوششاں جاری نیں تے امید ہے کہ امریکہ تے ایران وچ کشیدگی جیہڑا ہے اوہ کم ہوئے گی۔ انہاں آکھیا کہ چین ولوں پیش کیتا گیا جیہڑا چار نکاتی ایجنڈا خطے وچ امن نوں ودھان لئی جیہڑا ہے اوہ اہم پیش رفت ثابت ہو سکدا ہے تے پاکستان اس دی بھرپور حمایت کردا ہے۔ وزیراعظم پاکستان دا ایہہ کہنا سی کہ پاکستان نے ہمیشہ مذاکرات تے سفارتکاری دے ذریعے تنازعات دے حل دی حمایت کیتی ہے، کیونکہ جنگ کسے وی مسئلے دا حل نہیں، خطے دے امن تے معیشت لئی خطرہ بن سکدی ہے۔ انہاں نے انکشاف کیتا کہ حالیہ سفارتی رابطیاں وچ فیلڈ مارشل سید عاصم منیر نے اہم کردار ادا کیتا ہے تے مختلف سطحاں اتے جیہڑا ہے انہاں ہون والے رابطیاں نوں مؤثر بنان وچ مدد دتی ہے۔ وزیراعظم نے ایہہ وی کہیا کہ پاکستان خطے وچ کشیدگی گھٹان تے امن قائم کرن لئی اپنیاں جیہڑیاں ذمہ داریاں نیں اوہ ادا کردا رہے گا۔ دوجے پاسے ایران دی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دا سٹیٹمنٹ سامنے آیا اور انہاں نے اسرائیلی بیاناں دی سخت مذمت کردے ہوئے انہاں نوں خطے دی موجودہ صورتحال توں عالمی توجہ ہٹان دی کوشش قرار دتا ہے۔ انہاں ایہہ کہیا کہ ایران کول ہر قسم دا جارحانہ قدم تے مؤثر تے بھرپور جواب دین دی صلاحیت موجود ہے۔ میڈیا بریفنگ دے دوران اسماعیل بقائی نے دسیا کہ ایران تے امریکہ وچ جاری مذاکرات وچ کئی اہم نکات اتے اتفاق ہو چکیا ہے تے دوواں فریق اک ابتدائی فریم ورک تک پہنچ گئے، پر ہالے تک جیہڑا حتمی معاہدہ جیہڑا اوہ طے نہیں پایا۔ انہاں واضح کیتا کہ اس مرحلے اتے ایہہ کہنا بہت جلد بازی ہوئے گا کہ ایران تے امریکہ وچ جلد کوئی جامع معاہدہ ہون جا رہیا ہے، کیونکہ موجودہ گل بات صرف ابتدائی فریم ورک تک محدود ہے۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان دے مطابق امریکہ نال جاری مذاکرات دا مرکز صرف جنگ دا خاتمہ تے خطے وچ کشیدگی نوں گھٹانا ہے، جدوں کہ ایران دا جوہری پروگرام اس ویلے مذاکرات دے ایجنڈے وچ کوئی حصہ نہیں۔ اسماعیل بقائی نے کہیا کہ امریکہ نال ممکنہ مفاہمتی یادداشت یعنی MOU وچ آبنائے ہرمز دے انتظام یا کنٹرول دے متعلق وی کوئی شق شامل نہیں۔ انہاں یقین دوایا کہ ایران آبنائے ہرمز توں لنگھن والے سارے بحری جہازاں نوں مکمل تحفظ فراہم کرے گا۔ انہاں ایہہ وی کہیا کہ ایران اپنی خود مختاری تے قومی مفادات دے دفاع لئی ہر ممکن قدم جیہڑا ہے اوہ اٹھائے گا، ہر قسم دی جارحیت دا منہ توڑ جواب دتا جاوے گا۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان نے ایہہ وی دسیا کہ ایران تے امریکہ وچ ثالثی دے حوالے نال پاکستان دا کوئی وفد پاکستان بھیجن دا ساڈا جیہڑا ہے کوئی فی الحال ارادہ نہیں تے نہ کوئی پروگرام ہے، پر پاکستان اس سفارتی عمل وچ اہم ثالثی دا کردار ادا کر رہیا ہے۔ اسماعیل بقائی دے مطابق فریقین وچ کئی اہم معاملات اتے پیش رفت ہوئی ہے، پر مکمل تے حتمی معاملہ جیہڑا ہے اوہدے واسطے مزید مذاکرات دی ضرورت ہے۔ امریکہ تے ایران اک اہم سمجھوتے دے قریب پہنچ گئے نیں، جس دے تحت 60 دن دی جنگ بندی وچ توسیع، آبنائے ہرمز دی بحالی تے ایران نوں آزادانہ تیل دی فروخت دی اجازت دتی جا سکدی ہے۔ امریکی خبر رساں ادارے جیہڑا ہے ایکسیوس جیہڑا ہے، اوہدے رپورٹ دے مطابق امریکی حکام دا ایہہ کہنا ہے کہ دوواں ملکاں وچ اک مفاہمتی یادداشت اتے دستخط کیتے جان گے، جیہڑے 60 دن لئی ہوئے گی تے جس وچ توسیع وی ہو سکدی ہے۔ رپورٹ دے مطابق اس معاہدے دے تحت 60 دناں دے دوران ایران آبنائے ہرمز نوں بغیر کسے ٹول ٹیکس دے بحری آمد رفت لئی کھلا رکھے گا۔ اوتھے جیہڑا ہے بچھائیاں گئیاں جیہڑیاں بارودی سرنگاں نیں، انہاں نوں ہٹاون اتے آمادہ ہوئے گا تاکہ جہازاں دی آزادانہ آمد و رفت بحال ہو سکے۔ ایران دے جوہری پروگرام نوں محدود کرن بارے وی گل بات جاری رہے گی۔ اس دے بدلے امریکہ جیہڑا ہے اوہ ایرانی بندرگاہ اتے لگیاں جیہڑیاں پابندیاں نیں اوہ نرم کرے گا تے کجھ معاشی پابندیاں وی جیہڑا ہے اوہ تھوڑیاں اوہ نرم کیتیاں جان گیاں تاکہ ایران جیہڑا ہے عالمی منڈی چ تیل دی فروخت آزادانہ طور اتے کر سکے تے اس نال ایرانی معیشت نوں فائدہ پہنچے گا۔ حالانکہ عالمی تیل منڈی نوں وی ریلیف ملن دی امید ہے۔ امریکی حکام دے مطابق معاہدے دا بنیادی اصول عمل دے بدلے نرمی ہووے گا، یعنی جنی تیزی نال ایران آبنائے ہرمز وچوں بارودی سرنگاں ہٹاوے گا، اتنی رفتار نال امریکہ پابندیاں نرم کردا جاوے گا۔ ذرائع دے مطابق ایران فوری طور اتے منجمد رقوم دی بحالی تے مستقل جیہڑیاں پابندیاں نیں اوہ ختم کرن دا خواہشمند سی، پر امریکی موقف ایہہ ہے کہ ایہہ اقدامات صرف عملی اقدامات توں بعد ہی کیتے جان گے۔ امریکی حکام دا کہنا ہے کہ مجوزہ مفاہمتی یادداشت وچ ایران ایہہ یقین دہانی کرائے گا کہ اوہ کدے وی جوہری ہتھیار حاصل کرن دی کوشش نہیں کرے گا تے جے یورینیم افزودگی نوں محدود کرن تے حساس جوہری مواد ختم کرن بارے وی گل بات اس معاملے چ ہو رہی ہے۔ ذرائع وی دس رہے نیں کہ ایران نے ثالثی کرن والے ملکاں دے ذریعے امریکہ نوں یقین دہانی کرائی ہے زبانی طور تے کہ یورینیم افزودگی محدود کرن تے حساس جوہری مواد بارے نرمی دکھان لئی اوہ تیار ہے۔ امریکی حکام دا ایہہ وی کہنا ہے کہ خطے وچ موجود امریکی فوج 60 دن دی مدت دے دوران اوتھے ہی رہے گی تے حتمی معاہدہ طے پان تک اوہدی واپسی نہیں ہوئے گی۔ رپورٹ وچ ایہہ وی دسیا گیا ہے کہ مجوزہ سمجھوتے وچ لبنانی مزاحمتی تحریک حزب اللہ تے اسرائیل وچ جنگ دے خاتمے دا نکتہ وی شامل ہے۔ ذرائع دے مطابق پاکستانی فریق اس سمجھوتے وچ مرکزی ثالث دا کردار ادا کر رہے نیں، جس دی قیادت فیلڈ مارشل سید عاصم منیر صاحب کر رہے نیں، جیہڑے کہ جمعے تے ہفتے والے دن جیہڑا ہے اوہ تہران دے دورے تے موجود سن۔ رپورٹ وچ امریکی حکام نوں امید ہے کہ باقی معاملات آئندہ چند گھنٹے وچ حل ہو جان گے تے سمجھوتے دا اعلان جیہڑا ہے اوہ کسے وی دن ہو سکدا ہے۔ بنیامین نیتن یاہو نے امریکی صدر ڈونلڈ ٹرمپ نوں آگاہ کر دتا ہے کہ اسرائیل ہر خطرے نال نمٹن لئی مکمل طور اتے آزاد ہے تے ایران نال ہون والے کسے وی حتمی معاہدے وچ جوہری خطرے دا مکمل خاتمہ ہونا چاہیدا ہے۔ رائٹرز ایہہ دس رہیا ہے کہ برطانوی خبر رساں ادارہ جیہڑا رائٹرز ہے، اوہدے مطابق امریکہ اسرائیل تے ایران وچ جاری کشیدگی دے ماحول وچ اک ممکنہ سفارتی پیش رفت سامنے ہے۔ اسرائیلی وزیراعظم بنیامین نیتن یاہو نے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے سامنے آزادانہ عسکری کارروائی بارے اپنا موقف واضح کر دتا ہے۔ رائٹرز نے ذرائع دے حوالے نال رپورٹ کیتا ہے کہ اسرائیلی وزیراعظم بنیامین نیتن یاہو نے امریکی صدر نال ٹیلیفونک گفتگو دے دوران واضح کیتا ہے کہ اسرائیل لبنان سمیت ہر محاذ اتے اپنے عسکری کارروائیاں وچ آزاد رہے گا۔ انہاں آکھیا کہ اس عمل وچ ایران دے افزودہ جوہری مواد دا خاتمہ تے تہران دیاں یورینیم افزودگی دیاں تنصیبات نوں ختم کرنا وی شامل ہے۔ اسرائیلی وزیراعظم نے ہور ایہہ وی دسیا کہ میری پالیسی جیہڑا اوہ صدر ڈونلڈ ٹرمپ وانگ تبدیل نہیں ہوندی تے ایران نوں جوہری ہتھیار حاصل نہیں کرن دتے جان گے کسے وی صورت وچ۔ ایہہ گل بات اودوں ہوئی جدوں واشنگٹن تے ایران وچ اک ممکنہ امن معاہدے اتے جیہڑا ہے اوہ مذاکرات جاری نیں۔ امریکی صدارتی دفتر دے اک عہدیدار نے وی ایہہ دسیا ہے کہ ایران نال جنگ دے مکمل جیہڑا ہے اوہ خاتمے بارے سمجھوتہ فوری طور تے طے پان دا کوئی امکان موجود نہیں، کیونکہ ایرانی قیادت ولوں اس دی منظوری چ ہور کجھ دن مزید لگ سکدے نیں۔ امریکی صدارتی دفتر دے عہدیدار دے مطابق ایران تے امریکہ وچ جاری گل بات وچ پیش رفت ضرور ہوئی ہے، پر آخری سمجھوتے تک پہنچن لئی ہور مذاکرات دی لوڑ ہے۔ دوجے پاسے امریکی میڈیا نے دعویٰ کیتا ہے کہ ایرانی تے امریکی مذاکرات کار سمجھوتے دے جیہڑا ہے بنیادی تے وسیع اصولاں اتے متفق ہو چکے نیں۔ رپورٹ ایہہ دس رہی ہے کہ امریکی حکام دا کہنا ہے کہ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای نے مجوزہ سمجھوتے دے ابتدائی خدوخال دی منظوری دے دتی ہے۔ رپورٹاں وچ ایہہ وی آکھیا گیا ہے کہ بھاویں دوویں فریق اہم نکات اتے متفق نہیں، پر کسے وی باقاعدہ دستخط توں پہلاں آخری شرطاں تے تفصیلات طے ہونے جیہڑا ہے اوہ ہن وی باقی نیں۔ اس توں پہلاں امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اپنے بیان وچ ایہہ کہیا سی کہ ایران نال جیہڑا ہے اوہ سمجھوتہ ہن تک مکمل طور اتے نہیں ہویا۔ انہاں ایہہ وی کہیا کہ ایہہ سمجھوتہ سابق امریکی صدر باراک اوباما دے دور والے سمجھوتے توں بالکل مختلف ہوئے گا۔ ڈونلڈ ٹرمپ دا کہنا سی کہ ہن تک کسے نے وی اس سمجھوتے نوں نہیں ویکھیا تے نہ ہی عوام اس دیاں تفصیلات توں واقف نیں۔ اس لئی بغیر معلومات دے تنقید کرن والیاں دی گلاں اتے توجہ نہیں دینی چاہیدی۔ انہاں نے ایہہ کہیا کہ ایران بارے چنگی خبر سامنے آئے گی، کیونکہ اوہ کدے وی جیہڑا ہے اوہ ماڑا سمجھوتہ نہیں کردے۔ ایرانی حکام نے اشارہ دتا ہے کہ امریکہ نال ابتدائی سمجھوتہ طے پاون دے جیہڑا ہے باوجود آبنائے ہرمز جنگ توں پہلاں والی حالت وچ بحال نہیں ہووے گی۔ ایرانی میڈیا دی رپورٹ دے مطابق باخبر ذرائع نے انہاں نوں دسیا ہے کہ جے امریکہ نال سمجھوتے دے ابتدائی نکات طے ہو وی گئے تے انہاں تے اتفاق ہو وی جاندا ہے تے آبنائے ہرمز دی جیہڑی قانونی تے انتظامی حالت ہے، اوہنوں تبدیل نہیں کیتا جا سکدا، پر اتھوں لنگھن والے جہازاں دی گنتی چ تبدیلی آ سکدی ہے۔ ذرائع نے دسیا کہ خاص طور اتے آبنائے ہرمز توں لنگھن والے جہازاں دی تعداد جیہڑا ہے اوہ 30 دن توں ودھ عرصے وچ جنگ توں پہلاں والی حالت وچ واپس لیان دی اجازت دتی جائے گی۔ رپورٹ ایہہ وی دس رہی ہے کہ ایران تے امریکہ وچ ممکنہ ابتدائی سمجھوتے توں سامنے آون والے تفصیلات توں ایہہ ظاہر ہوندا ہے کہ آبنائے ہرمز جنگ توں پہلاں والی حالت وچ بحال نہیں ہووے گی، حالانکہ مغربی میڈیا وچ اس دے الٹ دعویٰ کیتا گیا سی کہ ایران بغیر کسے سمجھوتے دے آبنائے ہرمز اتے اپنے خود مختار اختیار جیہڑا ہے، اختیار برقرار رکھن لئی تیار ہو گیا ہے۔ سمجھوتے نال متعلق حاصل معلومات دی بنیاد اتے ایہہ وی دسیا گیا ہے کہ ممکنہ سمجھوتے وچ امریکی بحریہ دی ناکہ بندی شامل ہوئے گی، اور جیہڑی کہ مفاہمتی یادداشت دے تحت 30 دن دے اندر مکمل طور تے ختم کر دتی جائے گی۔ جے ناکہ بندی ختم نہ کیتی گئی تے آبنائے ہرمز دی حالت وچ کوئی وی تبدیلی نہیں آئے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایہہ دعویٰ کیتا ہے کہ ایران نال ہون والے ممکنہ سمجھوتے اتے زیادہ تر معاملات ساڈے طے ہو گئے نیں، جدکہ آخری نکات اتے گل بات اپنے آخری مرحلے وچ داخل ہو چکی ہے۔ انہاں اشارہ دتا کہ سمجھوتے دا باقاعدہ اعلان جلد سامنے آئے گا۔ صدر ٹرمپ دے مطابق مجوزہ سمجھوتہ صرف امریکہ تے ایران تک محدود نہیں ہوئے گا، بلکہ اس وچ کئی ہور اہم مسلم ممالک وی شامل ہون گے۔ انہاں نے ایہہ کہیا کہ سمجھوتے توں بعد آبنائے ہرمز نوں کھول دتا جائے گا، جس نال خطے چ کشیدگی گھٹن تے عالمی سرگرمیاں چ بہتری دی امید ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا ایہہ کہنا سی کہ انہاں پاکستان دے فیلڈ مارشل سید عاصم منیر سمیت کئی مسلم ممالک دی قیادت نال رابطے کیتے نیں۔ انہاں دے مطابق محمد بن سلمان، محمد بن زید آل نہیان، تمیم بن حمد آل ثانی، ترکیہ، مصر، اردن تے بحرین دی قیادت نال وی ایران نال مفاہمتی یادداشت اتے تفصیلی گل بات ہوئی ہے۔ ڈونلڈ ٹرمپ نے دسیا کہ اسرائیلی وزیراعظم بنیامن نیتن یاہو نوں وی پیش رفت بارے آگاہ کر دتا ہے تے سارے فریقین نوں خطے چ استحکام لئی اعتماد چ لیا جا رہیا ہے۔ انہاں دے مطابق سمجھوتہ وڈی حد تک تیار ہے، پر آخری مذاکرات تے آخری تفصیلات جیہڑا ہے منظوری اوہدی تے مذاکرات ہن وی جاری نیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اس پیش رفت نوں مشرق وسطیٰ چ اک وڈی سفارتی کامیابی قرار دیندے ہوئے کہیا کہ جے ایہہ سمجھوتے طے پا جاندے نیں تے خطے چ نویاں سیاسی صف بندیاں وی ویکھن نوں ملن گے۔ اور امریکی اخبار سمیت کئی جیہڑے اوہ نیں اپنا اخبارات نیں، اوہ اعتراف کر رہے نیں کہ پاکستان دے فیلڈ مارشل سید عاصم منیر نے ایران وچ کشیدگی گھٹان تے امن سمجھوتے دے مسودے نوں آخری شکل دین وچ سب توں اہم کردار ادا کیتا ہے۔ واشنگٹن پوسٹ دے مطابق فیلڈ مارشل سید عاصم منیر نے امریکہ، ایران تے خلیجی ممالک نال مسلسل رابطے تے فریقین وچ اعتماد بحال کرن وچ مرکزی کردار نبھایا ہے۔ امریکی اخبار دی رپورٹ وچ آکھیا گیا ہے کہ فیلڈ مارشل سید عاصم منیر دے ایران دے دورے نے امن سمجھوتے دے مسودے دی تکمیل، فریقین وچ اتفاق رائے دی فضا ہموار کرن وچ بڑا اہم کردار ادا کیتا ہے۔ دوجے پاسے واشنگٹن ٹائمز نے ایہہ دعویٰ کیتا ہے کہ ہفتے دن صبح سمجھوتے دے مسودے اتے اہم پیش رفت ہوئی تے فریقین جیہڑا اس اتے متفق ہو گئے، جس توں بعد سفارتی سرگرمیاں چ تیزی آ گئی ہے۔ ایہہ سب اودوں ہو رہیا ہے جدوں فیلڈ مارشل سید عاصم منیر صاحب جیہڑا ہے اوہ تہران دے دورے تے سن۔ نیویارک ٹائمز دے مطابق وی فیلڈ مارشل سید عاصم منیر دے حالیہ دورہ ایران نوں اعلیٰ سطح دی سفارتی کامیابی قرار دتا جا رہیا ہے اور انہاں نے ایہہ لکھیا ہے کہ پاکستان نے ایران تے امریکہ وچ مفاہمت پیدا کرن وچ کلیدی کردار ادا کیتا ہے۔ تہانوں پتہ ہے کہ فیلڈ مارشل سید عاصم منیر جیہڑا اوہ ایران دا دورہ مکمل کر چکے نیں تے اس توں بعد ہی امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اپنی قومی سلامتی ٹیم نوں وائٹ ہاؤس طلب کیتا۔ اس میٹنگ دے دوران صدر ڈونلڈ ٹرمپ نے پاکستان، سعودی عرب، قطر، متحدہ عرب امارات، ترکی تے مصر سمیت مختلف ممالک دے رہنماواں نال رابطے بارے جیہڑا ہے کانفرنس جیہڑا ہے اوہ گل بات کیتی۔